السلام علیکم دوستو، جیویں کہ تسی جاندے جے کہ تہانوں دیسی تے انگریزی تے اسلامی مہینیاں دیاں تاریخاں دسی دیاں، ٹھیک ہے جی۔ تے گل ایہہ ہے دوستو کہ موسم بڑا سہانا بن گیا، تہانوں ایہہ دس دئیے بارشاں دا موسم آ گیا ہے، ٹھیک ہے جی۔ تے اپنا بہت ہی زبردست جیہڑا نا موسم بن گیا ہے، ٹھیک ہے۔ تے بیلیو، تہانوں دسنے آں کہ اج کل ہر بندے توں کنی کترایا کرو، لیکن اوہ بندہ ویکھیا کرو کہ جیہڑا بندہ میرے نال مخلص ہے نا، اوہدے نال۔ نہیں تے اج کل 15-15 سال پرانیاں یاریاں انج نکتہ چینی، ٹھیک ہے، تہاڈے چوں عیب کڈھنے شروع کر دیندے نیں، ٹھیک ہے۔ باقی چھڈو تسی، اللہ پاک تہانوں محفوظ رکھے۔ گل ایہہ آ، اج دی جنتری تہانوں دسنے آں، اج دی جنتری 30 ہاڑ دی، 30 ہاڑ دی 2082 بکرمی، ٹھیک ہے جی۔ 18 چن دی، اسلامی مہینہ محرم، 1447 ہجری، 14 جولائی عیسوی 2025 تے دیہاڑ جے اج سوموار دا، پیر دا، بولیا جے نا۔ اللہ پاک تہانوں خوش رکھے، اپنے حفظ و ایمان دے وچ رکھے جی۔ ہن سانوں دے دیو اجازت، ملنے آں تہانوں آ کے اسی اگلی ویڈیو تے۔